مرحبا نانا گواہ جھٹلائے گئے درد اماں چپ رہیے دروازے تے بھا لگی اماں چپ رہیے بیت الحزن ڈھہ گیا اماں چپ رہیے نانا ایک واری دھی دی غربت ویکھ او اس نگری دے ماتمیاں او جملہ پہ پڑھدا جس تے ماتم بھی ہونا چاہیے تے وہن بھی ہونا چاہیے جڑا میرا ویرن میری سین دے پترائیو وہن کیتا ہے نبی دی قبر ہل گئی ہے حسین علیہ السلام بھی نانے دی قبر تے وہن کر کے آنے نانا او کربلا دا میں اب غریباں او تیرا امیر بچڑا ہے او ماتمیاں جڑا دوہاں شہزادے نانے دی قبر تے وہن کیتا ہے نبی دی قبر چ وہن آیا ہے وال ونجو میری ماتم دار دنیا چھوڑے دی واہ بھائی واہ بھائی واہ انشاءاللہ دنیا دے گا پچ نہ رو حق ادا ہو گیا بسم اللہ کر ہزار رجائیاں راضی ہونے میں صدقے ہوں اما بارواں امام تیرا پرسہ قبول بڑی عقیدت علی مجلس ہے میں صدقے تھی بما اجر حسین دی ماں دے سی کوشش کری نبی دیاں دھیاں راضی ہونی اما تمہیں زدہ رو جڑا پتہ لگا جو یتیم ہو گیا نانے دی قبر تو ٹر پائن میں تہی میں اندر آنا اس نگری آلے او بھاج پائے نہ جنہ دا نبی ٹرن برداشت نہیں کرے گا چوٹیاں ہوا کوشش کرتے آ گیا کوشش نبی دی تھی راضی ہوئی اور ماتمیاں چوٹیاں ہوا میں چڑ دیاں دیاں نلائن پیرنچ کوئی نہیں ستویں قدم تے حسن دے دامن نو چھکی آئیے مڑ کے ڈٹھے تا حسین جھڑ پینا بائی ودا کے اندن حسن بھرا میرے ٹرن دی ہمت مک گئی ہے آواز آندہ جے میرے تو پہلا گھر پہنچے اما نو آنکھیں جلدی نہ کرے ہوندہ مسافر بچڑا بھجدہ بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی جتنے ماتمی بیٹھے ہو جڑا کامان آکھے جلدی نہ کرے اوندا غریب بچڑا بھجدا آندا ہے او اس نگری دے سیداں جدا غربت نام حسن سنیا ہے واپس والین بھرا دا سر کاظم سید میرے مولا نے جھولی وچ رکھیا ہے عقل مار کے فرمیندن سنگت نہ مکا